السلام علیکم، کی حال اے؟ امید کرنا سارے ودھیا ہون گے۔ تے اج دا نواں تے مزیدار ولاگ سٹارٹ کرنے آں۔ جیویں کہ تہانوں پتہ سویر سویر the time اے، ماشاءاللہ سورج نکل آیا سی تھوڑا سارا، تے میں نماز پڑھ کے آیا، میں کہیا اج دا ولاگ سٹارٹ کر لئیے۔ تے صبح صبح فجر دی نماز پڑھ کے آؤ تے سکون بڑا ملدا۔ تے اس کر کے سارے جیہڑے بھین بھرا میرے نماز پڑھیا کرن۔ تے اج دا ولاگ سٹارٹ کرن توں پہلے میرے چینل نوں سبسکرائب کر لو تے ولاگ اسی اج دے مزیدار ویڈیو کرنے آں شروع۔ ہاں جی، تے صبح صبح ڈنگراں نوں باہر کڈھ کے بنھ دتا سی۔ ایہہ ویکھو ماشاءاللہ، تے اوہناں دی کردے آں چوائی، چوائی کر کے فیر پاندے آں پٹھے۔ فیر تہانوں دسدے آں اج دیہاڑ چ کی کی کرنا، ٹھیک اے؟ Okay, let's go. ہاں جی، گائیاں چو لیاں سی، تے ہن میں پان لگا پٹھے، تے باقی سارے لے گئے نیں کماد لان، کیونکہ جیہڑا کماد تہانوں کل والے ولاگ چ دسیا ہوئے گا کہ جیہڑا نواں بی لیاندا اوہ لان گئے نیں، تے آہ سرہاند توری لیاندی پئی سی، پٹھے کترے پئے سی، ہریا کماد اچ کوئی نہیں سی کتریا، تے میں ہن پان لگا پٹھے۔ گائیاں دی چوائی ہو گئی سی، تے اج جیہڑا اسی نا اوہ جیہڑا فارم دا کم آ نا اسی اوہ مکمل کرنا، اج فرش پانا وا تے کندھاں پلستر کرنیاں، تے اس کے دا کم اج ہو کے کر لئیے، ٹھیک اے۔ تے باقی سورج جیہڑا نا ہے نکلن ڈیا، بدل ہو گئے نیں، تے اسی پا لئیے پٹھے، تے بعد جیہڑا کم کراں گے تہانوں دساں گے، ٹھیک اے۔ پٹھے پا کے ہے ناشتہ کر کے فیر بعد چ کیہڑا کم کرنا، ٹھیک اے۔ ساڈے نال جڑے رہنا، ولاگ اینڈ تک ویکھنا، تے باقی جیہڑا نا کم کراں گے تہانوں نال نال اپڈیٹ کراں گا۔ Okay, let's. ہاں جی، اج اسی جیہڑا نا واڑے چ چھڈ دتے نیں وچھے ڈنگر۔ نہ ہی کھرلی پلستر کیتی اے تے نہ ہی اج فرش پایا، اونج ہی چھڈے۔ اسی کہیا چیک کرنے آں کیویں دا ماحول اے۔ آہ ویکھو ہن ایہہ پٹھے شٹھے کھاندے نیں ہن، تے ایہناں نوں اسی ہن نا وچ چھڈیا وا، ایہہ کردے نیں پئے انجوائے ہن۔ آہ ویکھو، آہ بس رکھ تے ڈرم، دروازہ بنانے ہن، دروازے دے بغیر ایہناں نے نہیں صحیح رہنا۔ تے آہ ویکھو ایہناں نے چھڈیا ہویا وچ، تے ایہہ وچ پھرن ترن ڈئے نیں۔ تے اج کرنے آں صفائی ایہدی۔ ایہہ ویکھو، ایتھے پا دیا کراں گے پٹھے تے ایہناں نوں چھڈ دیا کراں گے وچ، ٹھیک اے۔ آہ ویکھ لو۔ ہاں جی، اوہدے نال نال اسی کہیا کہ چلو اوہ وی کرنے آں تے نال ٹیوب ویل چلا دتا سی، پانی لا تا سی کنک نوں۔ اسی کہیا چلو کنک بھر لئیے۔ تے سویر سویرے آہ ویکھو سورج نکل آیا سی تے بدل جیہڑا نا چل چل گیا سی۔ موسم چیک کرو ماشاءاللہ۔ ایہہ ساڈے نا چھولے نیں تے اسی کہیا ٹیوب ویل چلا دئیے، چلو کنک بھرنے آں۔ کنک تے میں 2 کنک پانی لا آیا سی۔ تے ہن جیہڑا نا میں جا کے ویہنا بھرے آ کہ نہیں بھرے، فیر اگے لاواں گے۔ تے باقی جیہڑا نا آہ اسی ایتھے لایا سی کماد اوہ والی جگہ تے، تے کماد لایا سی تے ایتھے پے گیا سی پانی، ایس کر کے جیہڑا نا ایتھے گلی جگہ ہو گئی۔ فیر آہ گارا جیہا بن گیا، ٹریکٹر وغیرہ لنگھاندے رہے، گیلاں شیلاں پے گئیاں سن ایتھے۔ تے اسی کہیا چلو کچھ پانی ایدھروں دی گیا، اتوں دی تھلے چلے گیا سی، تے کچھ جیہڑا نا نہر دا پانی لایا سی تے اوہدا کر کے جیہڑا نا ایتھے نا پانی کھلو گیا، چکڑ وغیرہ بن گیا۔ آہ اسی کماد لایا نواں۔ تے صبح صبح اٹھ کے کماد لایا سی، کماد لا کے تے فیر اسی جیہڑا نا میں تے گائیاں چون لگ پیا، پٹھے پُٹھے پان لگ گئے، باقی سارے لاندے سی کماد۔ ایہہ کماد لا کے تے پیراں نال ساری مٹی پا دتی اے، ویکھو ماشاءاللہ چیک کرو۔ تے ایہہ سارا کماد لگ گیا، تقریباً 2 کیارے ہو گئے تے 1.5 کنال ہونی، 2 کنالاں ہونی اے، پتہ نہیں، جگہ اسی منی کونی ہیگی۔ تے باقی جیہڑا اسی لایا کماد، پانی جیہڑا لایا اسی ہن کنک نوں، تے جاندیاں میں جا کے تہانوں وکھانا کہ کیہڑی کنک نوں پانی لایا ہویا وا۔ تے جیہڑے راتی دو کیارے رہ گئے سن، اوہناں دو کیاریاں نوں لایا سی تے میں آکھیا باقی جیہڑے نیں اگلے بھراں گے۔ ایہہ جیہڑے کیارے نا دو، اک ایہہ تے اک آ جیہڑا نال دا، ایہنوں پانی لایا ہویا وا۔ تے ایہہ ویکھنے ہن پانی کتھوں کتھوں تک آ گیا۔ ایہہ کیارے چ پانی آ گیا، ایہہ ویکھو، تے ایہہ کیارا ایہہ سکا ای اے۔ تے اودھر جا کے ویکھنے آں کہ پانی کتھوں تک آ گیا۔ باقی جیہڑے نا آہ سارے کیارے بھر گئے سی تے اوہ جیہڑی پراں نا اوہ جگہ رہندی اے اجے بھرن والی، اوہ تورو تور جیہڑا پلاٹ رہندا بھرن والا، ٹھیک اے۔ ایہہ کماد کھلاریا سی کچھ پیرن واسطے تے کچھ کھلاریا بی، ٹھیک اے۔ تے آہ باقی سرھوں بیجی ہوئی اے اسیں۔ سرھوں پہلوں کماد سی نیپئر، نیپئر اسیں وچ وڈھ کے تے بعد چ سرھوں بیج دتی۔ ایہہ سرھوں ماڑی اے، اوہ سرھوں جیہڑی چنگی اے۔ تے باقی جیہڑا ہن کماد پانی لایا، ویکھنے آں ساری دیہاڑی کیویں گزردی اے۔ تے نال جڑے رہنا، ولاگ اینڈ تک ویکھنا لازمی، سکپ نہ کرنا۔ ایہہ ویکھو، ایتھوں پانی لایا سی، اک کیارا نکا کیتا سی تے باقی پانی جان ڈیا سی اودھروں، تے اوہ خالی پائی ہوئی تے کچھ پانی لگن ڈیا سی اودھروں۔ تے باقی جیہڑا کم کردا، تہانوں نال دسنا کہ کی کرن لگے آں، ٹھیک اے۔ تے let's go. ہاں جی جی، ہن اسیں پان لگے آں ایہہ چ فرش، پلستر ہو گیا مکمل۔ ایہہ بجری پا تی وچ، روڑی کٹ دتی سی۔ ہن پان لگے آں سیمنٹ وچ گھول کے لے آئے سی تے آہ پان لگے ہن فرش، ایہدا ہن مکمل ہو گیا۔ تے ایہدا ہن بس فرش پے کے ایہدا کم ہو جانا مکمل۔ ایتھے لگی اے ڈیڑھ بوری لگی اے سیمنٹ دی۔ تے ہن ایہہ چ پان لگے آں فرش اسیں بجری دا۔ تے ہن اللہ کرے پوری آ جاوے، نہیں تے ہور بنانی پینی۔ آہ ویکھو، تے ایہدا لیول تہانوں چیک کرانے۔ آہ ویکھ، ایہہ ہن اکو لیول پئی ایتھے، ایہہ بالکل سدھی ویکھو۔ کتھے رکھی؟ کنے ایتھے، میں ایتھے لے گئی۔ تے ساڈی گواچ گئی کانڈی تے سانوں ہن بھجن نسی پئی۔ آہ ویکھو، ہن ایہدا لیول اکو جیہا وا۔ ہن میں تہانوں ایہدا لیول چیک کرانا۔ ایتھوں نہیں پتہ لگنا تہاڈا لیول، ایتھوں پتہ لگنا۔ ایہہ ویکھو، ایہہ مکمل ایہدا اکو جیہا لیول اے اوہ تائیں، ٹھیک اے۔ ایتھوں ہر شے نظر آندی، ویکھ لو۔ ایہہ ایہدا لیول اے۔ ایہدا سوراخ کڈھیا، ایتھوں پانی نکلے گا، ٹھیک اے۔ تے اسیں ہن بنان لگے، ایہہ چ پان لگے فرش، ایہہ ہن ہون لگے مکمل۔ ایتھوں وی نظر آندی آ، ویکھو۔ ایہہ چ پین لگا جی ہن فرش، ٹھیک اے۔ اللہ خیر کرے، ہن پورا آ جاوے۔ ڈیڑھ گٹر سیمنٹ دا لگ گیا ساڈا ایتھے، ٹھیک اے۔ ایہہ ویکھو، ایہدا ویو چیک کرو، ماشاءاللہ۔ کی ویکھدا؟